اس واسطے جنہاں تنخواہاں دے پیچھے چلے ہون تو حسین نو بھی نہیں پہچاندے، خادم حسین نو کون پہچاندے؟ انہاں دا تے ارادہ سی آپ مر جائے گا، اسی کہاں گے جی وہ تبھی موت مر گیا۔ نعرے تو بڑے لگ رہے تے میں بھی تانوں پتہ ہے نا نعرے نال ہی زندہ کدوں نہ مر چکیا ہوندا۔ حقیقت بات اس نعرے نال میں زندہ، ورنہ تانوں دسو اس طرح بندہ 6 مہینے زمین تے بیٹھ سکدا جیل وچ میں ایتھے تو میں بیٹھ جانا زمین تے 10 منٹ بعد میری چیخاں نکل جاندی۔ میں کہ بس بھائی میں اتنے چارپائی تے بٹھاؤ یا میں اتنے زمین تے بیٹھا رہا 6 مہینے ایک کمل جیل اتنے اے نعرے دی برکت نال ہی بیٹھا رہے، ورنہ 6 منٹ بھی اوکھے نو اس نعرے نال ہی تو زندہ سی، نعرے اس واسطے نہیں۔ ہاں جی کیوں جی انہاں دا تے ارادہ سی آپ مر جائے گا، اسی کہاں گے جی وہ تبھی موت مر گیا، لیکن نہیں مرے، آ گئے واپس۔ ہن بھی انہاں دے منصوبے اتنی سزا کدی سنی ہے؟ 4700 تے جناب 37 سال ساڈے بندے نو سزا سنائی، اور پورا میرا خاندان وچ، پورا خاندان، بڑا بھائی، بھتیجے، بانجے، مامے، وہ میرا ماما جی میری والدہ دا مسیر ہے، ہاں جی انہاں دی 90 سال تو زیادہ عمر ہے تے انہوں بھی سزا سنا، چچا زاد، وہ بھانجے، سارے مامو زاد، چچا زاد، سارے، کیوں؟ تاکہ بھئی یہ باز آ جائے حضور کی عزت پر باتیں کرنے، یہ توبہ کر جائے کبھی نہیں بس ہو گئی ہوں تو میرا پورا خاندان اندر ہو۔ انہاں دیاں جائیداداں ضبط، 2.5 لاکھ روپے جرمانہ، منقولہ غیر منقولہ، جرم کی ہے حضور کی عزت پر بات کیوں کرتے؟ تسی دسو میں ویل چیئر تے بیٹھ کے کی جرم ہو سکتا؟ تسی مڑ کے ساڈے خلاف گئے گلاں کرنے ہو؟ کدی سوچی یہ گل کہ حضور دے سامنے ایک دن عدالت لگنی، حضور نے پوچھ لیا بھئی یہ تو ویل چیئر تے بیٹھ کے جڑا روٹی بھی 5 فٹ تو نہیں سی پکڑ سکتا۔ جدوں شاہ صاحب تے آصف دوویں جاندے سن نا تاریخ تے 3 بندے سی ایک سیل چ بند سی تے میں کہندا سی میرے قریب پانی رکھ جاؤ یار، 9 گھنٹے بعد آندے سن واپس تے میں روٹی انہاں دے انتظار وچ بیٹھا رہندا سی جیل تنے تنا۔ پولیس والے کہندے اسی کھوا دئیے، میں کہ نہیں تواڈے ہتھوں نہیں کھانا، جنہاں دی خاطر آئے ہیں مر گئے تو کوئی بات نہیں، ساتھی آن گے تو روٹی انہاں نال ہی میں کھانی۔ اس حالت جو انہاں ساڈے نال ظلم کیتے تے مڑ کے تسی ساڈے نال جناب اتباع گلاں کر رہے ہو کہ جناب اج یہ جڑا ظلم ہے نہ پایا 10واں تاریخ جنگ کدی ہویا نہ بندہ مریا، نہ فائرنگ ہوئی، نہ اگ لگی گڈی نو، صرف روڈ تے کیوں آئے؟ تساں گستاخ رسول نو چھوڑ تے روڈ تے بھی مسلمان نہیں آ سکتے جی، آوے تو پھر اودی سزا ہے، اٹھو اے نہ ہوئے وقت گزر جاوے، ہندوستان دے مسلمانوں دی شہریت انہاں ختم کر گلاں کر دے ہو تے بیٹھ کے جناب نہ کوئی کام نہ کوئی تہاڈا کار، نہ تسی صحابہ دے بارے پاکاں نے امت نو تے رہن دیو، سانو تے تسی جو کچھ کرنا نہ جی لبیک دے نہ تسی کوئی حافظ ویکھیا، نہ کوئی قاری ویکھیا، نہ سید ویکھیا، نہ بڈھا ویکھیا، نہ جوان ویکھیا، نہ عورتاں ویکھیاں، نہ بچے تسی ویکھے، این جناب آپریشن شروع کیتا ہے جیسے سب تو بڑے غدار لبیک والے، ہاں جی ساڑے خلاف اینج آپریشن کیتا۔ چلو ساڑے نہ تے تسی جڑے زیادتیاں کیتیاں اے دنیا تے بھی تسی بھگتنا ہے،